حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، جمے ذہنوں کا زنگ اترا، جمے ذہنوں کا زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ مختصر حمد و صلاۃ و بعد نبی پیغمبر اور رسول دی رہنمائی تو بغیر انسان دا اٹھایا گیا ایک قدم، گزاریا گیا ایک لمحہ بیکار جاتا ہے۔ ہر او لمحہ انسان دا اٹھایا ہویا ہر او قدم جڑا نبی پیغمبر اور رسول دی رہنمائی تو بغیر ہوئے او انسان دا رائے گا جاندہ ہے۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام تو لگ کے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا درمیانی فاصلہ، یعنی سیدنا عیسیٰ علیہ السلام تو بعد اور میرے تہاڈے محبوب پیغمبر تو پہلے 571 سال گزر چکے، کوئی نبی نہیں آیا۔ 5.5 صدیاں، پونے 600 سال ای دورانیاں گزر گیا، لنگ گیا، لوگ آندے رہے، دنیا تو جاندے رہے، لیکن کوئی نبی اور پیغمبر نہیں آیا۔ اندازہ کرو کہ جدو ایک لمحہ، ایک سیکنڈ اور ایک قدم پیغمبر دی رہنمائی تو بغیر گزارنا مشکل ہوئے، کٹھن ہوئے، گمرائی ہوئے، پھر اس قوم دی حالت کی ہوئے گی جس قوم اندر 550 سال کوئی نبی نہیں آیا۔ وہ قوم کس مقام تے کھڑی ہوئے گی؟ وہ پوری انسانیت کس اسٹیج اتے ہوئے گی؟ انہاں دی کیفیت کی ہوئے گی؟ انہاں دے اخلاقی معاملات کی ہونگے؟ انہاں دے عبادات دے معاملات کس طرح دے ہونگے جنہ اندر 571 سال کوئی نبی نہیں آیا؟ ساڑھے پیغمبر نو تے دنیا تو گیا 1450 سال دا عرصہ گزریا ہے، اور نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے اس قوم اندر مبعوث فرمایا، اور اللہ تعالیٰ نے اس قوم دا نقشہ بیان کیتا، پورا اللہ تعالیٰ نے ویو بیان کیتا کہ اسی کس قوم اندر کنہ لوگاں اندر اپنے محبوب پیغمبر نو بھیجیا۔ فرمایا کنتم علی شفا حفرۃ من النار، فرمایا وہ لوگ جہنم کے کنارے پر پہنچ چکے تھے،
وہ لوگ دوزخ کے منڈیر پر، دوزخ کے کنارے پر، دوزخ کے دروازے پر پہنچ چکے تھے۔ پھر ساڈے پیغمبر دی آمد ہوئی، پھر سرکار کی آمد مرحبا ہوئی، پھر دلدار کی آمد مرحبا ہوئی، منٹھار کی آمد مرحبا ہوئی، پھر پیغمبر کائنات کا ظہور اس دنیا میں ہوا۔ میری اور تہاڈے محبوب پیغمبر نو اللہ نے اس قوم اندر بھیجا۔ آئیے میرے نبی پاک علیہ السلام دے دنیا تے آن دا مقصد کیا ہے؟ اللہ تعالیٰ نے میرے تہاڈے محبوب پیغمبر نو کیوں اس دنیا اندر مبعوث فرمایا؟ اور اس قوم دی حالت کیا سی؟ اس قوم دی کیفیت کیا سی جنہ لوگاں اندر اللہ تعالیٰ نے میرے تہاڈے محبوب پیغمبر نو مبعوث فرمایا؟ اللہ نے سارا نقشہ بیان کیتا ہے۔ اللہ نے پورا نقشہ انہاں لوگاں دی کیفیات دا ذکر اللہ تعالیٰ نے کھول کھول کے بیان کیا۔ آئیے اور پھر یہ بھی دسیا، یہ بھی ذکر کیتا کہ اسی اپنے محبوب پیغمبر نو بھیجیا کیوں؟ ساڈے نبی دے آن دا مقصد کی سی؟ سانو اسی اپنا محبوب پیغمبر، اسی اپنا خاص پیغمبر بھیجیا کیوں؟ اللہ تعالیٰ نے مقصد بیان فرمایا۔ جویں تہاڈی آن دا بھی کوئی مقصد ہے، ساڈے محترم بلال صاحب دے پروگرام کروان دا بھی کوئی مقصد ہے، ایمانہ پروگرام سلسلہ جاری کرن دا بھی کوئی مقصد ہے، علماء کرام دے تشریف لیان دا بھی کوئی مقصد ہے۔ اسی طرح اللہ تعالیٰ نے میری اور تہاڈے محبوب پیغمبر نو بھی بھیجن دا ایک مقصد بیان کیا۔ آئیے تھوڑے جے وقت اندر انشاءاللہ جنی دیر تک تسی جاگدے جاگدے نظر آندے رہے، اپا انی دیر انشاءاللہ گفتگو کرنی ہے۔ تو جدو محسوس کیتا نا بھی تسی ہون تھکن لگ پہ جے، سون لگ پہ جے، تو انہوں نیند آن لگ پئیے، اپا اسے ٹائم انشاءاللہ ہینڈ بریک کھچ دینی تے توجہ رکھنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انہوں او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نال، پیار نال، ادب نال تے درام نال پڑھنا ہے تے سارے پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں تھوڑا جا غور کردہ پیا، ادھروں تھوڑی جی آواز ٹھیک آ رہی ہے تے ادھروں کٹ آ رہی ہے۔ میرا خیال ہے شاید ایتھے کوئی مسئلہ ہوئے، تسی بول دے ہوو تے میں تھوڑا جا تہاڈا ایمانی ٹمپریچر چیک کرن لگاؤ۔ شروع اندر ایک محبت دا جملہ پڑھن لگیا تاکہ تہاڈا ایمانی ٹمپریچر چیک ہو جائے۔ اللہ اکبر، اللہ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ دلوں سے غم مٹاتا ہے، محمد نام ایسا ہے۔ نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے۔ نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے۔ انہی کے نام سے پائی فقیروں نے بھی شیخنائی، انہی کے دین سے پائی گناہگاروں نے شہنائی۔ جہنم سے بچاتا ہے، محمد نام ایسا ہے۔ جہنم سے بچاتا ہے،
محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ محبت کی کنول کھلتی ہے ان کو یاد کرنے سے، محبت کی کنول کھلتی ہے ان کو یاد کرنے سے، یہ دل تسکین پاتا ہے محمد نام ایسا ہے۔ یہ دل تسکین پاتا ہے محمد نام ایسا ہے، یہ دل تسکین پاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ درودوں کی مہک سے محفلیں آباد ہوتی ہیں، درودوں کی مہک سے محفلیں آباد ہوتی ہیں، میرے نغمے سجاتا ہے محمد نام ایسا ہے، میرے نغمے سجاتا ہے، میری نظمیں سجاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ کروڑوں بار درود پاک آمنہ دے در یتیم دی ذات پاک تے توجہ کرنا، غور کر دے جانا، میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہونے والا مال کے عرض و سما دا قرآن بیان کر دے۔ اللہ فرما دینے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرما دینے کائنات دے لوگو توجہ میرے وال، میں ہن آیت دا ترجمہ کرن لگے آؤ۔ اللہ فرما دینے لقد من اللہ، البتہ تحقیق اس بات اندر کوئی شک کوئی نہیں، اے پکی ٹھکی بات ہے، اے بالکل سچی بات ہے، اس گل اندر کسے قسم دا عیب کوئی نہیں، اس گل اندر کسے قسم دا شبہ کوئی نہیں۔ لقد من اللہ، البتہ تحقیق اللہ تعالیٰ نے مومنوں تے احسان کر چھڑیا ہے، ایمان والیاں تی اللہ تعالیٰ نے بڑا بڑا احسان کیتا ہے۔ کدوں احسان کیتا؟ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا کائنات دے لوگو اسی ادوں احسان کیتا جدوں اسی انہاں اندر اپنا خاص رسول بھیجی آئے، جدوں انہاں اندر اپنا خاص پیغمبر بھیجی آئے۔ اللہ اکبر، اللہ توجہ کریا جائی، غور کریا جائی، اے جڑا رسول آیا ہے یہ دی آخر تے تنوین موجود ہے، تنوین موجود ہے، تے جس حرف تے تنوین آ جائے ان لفظ خاص واسطے بولے آ جاندہ ہے۔ اللہ تعالیٰ نے رسولن یہ دے آخر تے تنوین لے آن دیئے۔ اللہ دسنا چاندے نے کائنات دے لوگو اسی تو آنو خاص رسول عطا کیتا ہے، اسا تو آنو خاص پیغمبر عطا
کیتا ہے حضرت قاری ایوب صاحب تشریف فرمانے تسی انہاں کولوں پوچھ لینا گرامر دے ماہر ہون گئی اللہ اکبر اللہ توجہ کریا جائی اور اللہ تعالی نے اے فرمایا کہ تہاڈے تے احسان کیتا جدو اسی تہانوں اپنا پیغمبر عطا کیتا اللہ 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 دا پورا قرآن پڑھ لاؤ الحمدللہ دی الف تو لگ کے والناس دی سین تک پورا قرآن پڑھ لاؤ اللہ تعالی نے بڑیاں بڑیاں نعمتاں دا ذکر کیتا ہے اللہ تعالی نے بڑیاں بڑیاں نعمتاں یاد کروائیاں اللہ نے بارہا مقامات تے اپنی نعمتاں دا تذکرہ کیتا ہے اللہ دیاں نعمتاں اس قدر زیادہ نہیں کہ بندہ نعمتاں نو گننا شروع کر دے اللہ نعمتاں دی بندہ گنتی کرنی شروع کر دے تے اللہ دیاں نعمتاں دا شمار نہیں کیتا جا سکدا اللہ دیاں نعمتاں بندہ گن نہیں سکدا اللہ اکبر اللہ چھتی کر بھی ویریا جلدی کر جلدی مکا اپنی شو تے بیجا رام نال بندے ڈسٹرب ہو رہے نہیں اللہ اکبر توجہ میرے وال اللہ اکبر اللہ تعالی دیاں نعمتاں اس قدر زیادہ نہیں کہ کیلکولیٹر جواب دے سکدا ہے تے ایمان نال بولیا جے پر اللہ دیاں نعمتاں گنیاں جا سکدیاں نہیں گڑیاں جا سکدیاں اللہ نے خود فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا کائنات دے لوگو اگر تسی میریاں نعمتاں نو گننا شروع کر دیو تسی اللہ دیاں نعمتاں دی گنتی نہیں کر سکدے اللہ دیاں اس قدر نعمتاں زیادہ اللہ اکبر اور اللہ تعالی نے بارہا مقامات تے یاد کروائیں تاکہ میرا بندہ بھول نہ جائے تاکہ میرا بندہ غافل نہ ہو جائے میں رب تو اولے اندر نہ ہو جائے میں رب تو غافل نہ ہو جائے اللہ اکبر اللہ فرماتے نے عالم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا اللہ اکبر اللہ فرمایا میرے بندے میں تیرے واسطے آسمان بنایا تیری واسطے زمین بنائی میرے بندے میں تینوں پیدا فرمایا اللہ اکبر دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے عالم نجعل لہو عینین ولسانا وشفتین وغدیناہ النجدین فرمایا میرے بندے میں تینوں اکھاں عطا کی دیا تینوں ہونٹ عطا کی تینوں زبان عطا کی تھی اللہ اکبر تینوں دل عطا کیتا دھڑکن والا سوچن والا دماغ عطا کیتا تے اللہ نے اے نہیں آکھیا میرے بندے میں تینوں اکھاں دے کے تیرے تے احسان کیتا دل دے کے تیرے تے احسان کیتا دماغ فٹ کر کے تیرے تے احسان کیتا نہیں آکھیا ہر نعمت دیتی ہر چیز عطا کیتی جوڑا جوڑا عطا کی تھی دو عطا کی تیاں ایک خراب بھی ہو جائے تے دوجی نال کم چلدا رہے اللہ اکبر اللہ ایسیاں نعمتاں اور بالمجان عطا کی تیاں فری اندر عطا کی تیاں فری آف کاسٹ عطا کی تیاں کوئی معاوضہ کوئی نہیں کوئی بل کوئی نہیں اے جدوں دے جمعیاں جدوں دے پیدا ہوئے آؤ دل دھڑکی جاندا ہے دماغ سوچی جاندا ہے اکھاں ویکھی جاندیاں نہیں کان سنی جاندے نہیں کوئی معاوضہ کوئی نہیں اے واپڈا دا بل ساڈے دروازے تے ایک مہینہ لٹکدا رہے تے مہینے بعد ایڈا لما بل آ جاندا ہے آ پھڑو جی تہاڈا 40,000 بل بن گیا ہے تہاڈا میٹر پروٹیکٹڈ اندر چلا گیا ہے تہاڈا 200 تو کراس کر گیا ہے تے تہاڈوں اینا بل ادا کرنا پے گا اوے چیچا وطنی دی عباسی آؤ اس مرکز اندر تشریف لیان والیا ویکھ رب دیاں نعمتاں جدوں دا رب نے مینوں تینوں بنایا ہے اللہ نعمتاں بھی دتی جاندا ہے اللہ ساریاں نعمتاں عطا کیتی جاندا ہے ہر چیز کم کیتی جاندی ہے کدی کوئی بھی بل نہیں آیا اج تیریاں دل دیاں دھڑکناں دے اینے پیسے بن گئے تیرے دماغ دے سوچن دے اینے پیسے بن گئے تیریاں اکھاں دی بصارت دے اینے پیسے بن گئے نہیں بھیجی آؤ ہر چیز فری اندر عطا کیتی اللہ اکبر اللہ اور
نہیں آکھیا کہ دے کے تیری دی احسان کیتا ہو احسان دا لفظ کدوں بولیا ہو احسان کدوں جتلایا ہو او کائنات دے لوگو احسان کدوں جتلایا جدو ساریاں تو سردار نعمتاں دی واری آئیے جدو ساریاں تو عظیم نعمتاں دی واری آئیے جدو سب تو اعلیٰ نعمت دی واری آئیے جدو نعمت عظمیٰ دی واری آئیے جدو سب تو اعلیٰ سچی اور سچی نعمت دی واری آئیے اودوں فرمایا لقد من اللہ علی المؤمنین فرمایا کائنات دے لوگو اسی مومنہ دی احسان کر چھڑی آئے اپنا پیغمبر عطا کیتا اپنا خاص رسول عطا کیتا اپنا خاص پیغمبر عطا کیتا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کر دے جانا میرے نبی نو اللہ نے بھیجیا میرے پیغمبر دی آمد ہوئی سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا منٹھار کی آمد مرحبا سونا آیا تے ساج گئے گلیاں بازار اللہ اکبر میں تے محبت نال انج کیا کرنا اللہ اکبر مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا ماشاءاللہ توجہ کرو میرے وال اللہ کو اکبر میں ویکھ رہا ماشاءاللہ پیچھے ماشاءاللہ پروفیسر دی شان صاحب تہاڈے علاقے دی پہچان تشریف لے آئے ادھر آگے تشریف لے آؤ میری گزارش میری تہاڈے نال محبت میرے بڑے پیارے ویر دوست نے اللہ کو اکبر اللہ توجہ کریا جے توجہ میرے وال اوے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جا او کدے نہیں ڈولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اس تے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے گالے او نہیں ویندا گورے گالے او رنگان دی تکڑی اندر او رنگان دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اللہ اکبر اللہ توجہ کرنا میرے پیغمبر دی آمد ہوئی سرکار کی آمد مرحبا ہوئی منٹھار کی آمد مرحبا ہوئی تے کائنات دے لوگوں اونا لوگاں دی حالت کی بن چکی ہے جنہ لوگاں دی اندر 571 سال کوئی نبی نہیں آیا 571 سال کوئی پیغمبر نہیں آیا اونا دی اخلاقی کیفیت کیا ہوئے گی جنہ دے بارے رب دا قرآن کہندا ہے کنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها فرمایا کائنات دے لوگوں او لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے نہیں او لوگ انج کر کے جہنم دی منڈیر تے پہنچ چکے جہنم دے دروازے تے پہنچ چکے ساڈا پیغمبر آیا ساڈے نبی نے آ کے انہاں نو جہنم تو بچایا جہنم دے رستے تو ہٹا کے جنت دے رستے تے لگایا اور ایسے ہی آیت اندر اللہ رب العزت آخر تے فرماتے نے فرمایا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا کائنات دے لوگوں ساڈے نبی دی آن تو پہلے سرکار کی آمد مرحبا تو پہلے یہ لوگ واضح گمراہی اندر چلے گئے سن یہ لوگ واضح گمراہی اندر ایسے گمراہ سن کہ لوگ کی انڈ ویک کے کہہ دے سن یار کھڑا گندہ بندہ ہے
ہے، کڈا بے حیا بندہ ہے، کڈا بےہودہ بندہ ہے، کوئی سوچن دی لوڑ کوئی نہیں، کوئی سمجھن دی لوڑ کوئی نہیں۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ضلال مبین اندر وہ لوگ جان دیو اللہ تعالیٰ نے ضلال مبین کنوں آکھی آئی، اللہ تعالیٰ نے واضح گمراہی کنوں آکھی آئی۔ اے میں توڑے سامنے نقشہ بیان کرن لگے آؤ، توجہ رکھی آجے، توجہ میرے وال۔ یمن تو ایک قافلہ چلی آئی، یمن تو ایک قافلہ چلے آؤ، اللہ دے گھر دا طواف کرنے واسطے، اللہ دے گھر دا حج کرنے واسطے، یہ لوگ اللہ دے گھر دا حج کرنے واسطے آندے پینے۔ تے ایک جناب یمن اندر ایک مرد رہندا ہے جدا نام اصاف ہے، اور عورت رہندی او دا نام نائلہ ہے۔ مرد اصاف تی عورت نائلہ، انہاں دوواں دی آپس اندر غلط تعلقات نے، گندی محبت، لوکاں ارادہ کیتا بیت اللہ دے حج دا، انہاں بھی نال پروگرام بنا لیا ہے کہ اسی بھی نال جانے ہیں، جا کے تے جناب اے لوگ حج کرنگے، اسی مستیاں کرانگے، اسی اپنیاں جناب بے حیائیاں کرانگے۔ اللہ اکبر، قافلہ چلدا گیا، چلدا گیا، سفر کردا گیا، حتیٰ کہ لوگ بیت اللہ دے وچ پہنچ گئے۔ انہاں لوکاں نو، انہاں دوواں نو اپنا جناب ٹائم ہی نہ ملیا، انجوائے کرن دا، بے حیائیاں تے مستیاں کرن دا ٹائم نہ بنیا۔ اللہ اکبر، حتیٰ کہ قافلہ بیت اللہ دے وچ پہنچ گیا، لوکاں نے رب دے گھر دا طواف کیتا، میدان عرفات اندر پہنچے، اوتھوں مناسک حج ادا کیتے نے اور ادا کر کے تے واپس آئے۔ ایک وقت انج ہویا، ایک دن انج ہویا، لوگ دوپہر دے وقت آرام کر دے پہنے اپنے اپنے خیمیاں دی اندر، اپنے اپنے خیمیاں دی اندر لوکی آرام پہ کر دینے۔ تے اینا ویکھیا لوکی سارے سو گئے، سارے آرام کر دے پہنے، اینا پسندر ایک دوجہ نو اشارہ کیتا ہے، تو میں آئے نے تے انج کر کے چھپ کے جناب بیت اللہ دے وچ داخل ہو گئے۔ بیت اللہ دے وچ داخل ہو کے اندروں کنڈی لگا لئیے، کنڈی لگا کے تمہیں گناہ وچ ملوث ہو گئے، تمہیں بے حیائی وچ ملوث ہو گئے، تمہیں جناب بغیرتی وچ ملوث ہو گئے۔ اوے چیچا وطنی دے باسیا، کوئی جگہ دا بھی تے تقدس ہویا کردا ہے، کوئی جگہ دا بھی تے حیا ہویا کردا ہے۔ ایک بندہ بیٹھک چ بیٹھ کے شراب پیندا ہے، دوجا مسجد دے وچ بیٹھ کے شراب پیندا ہے، ایک بندہ حمام تے جا کے داڑھی دا قتل کرواندا ہے، دوجا لیٹرین وچ کھڑا ہو کے گندی نالی وچ سنت نو سٹ دیندا ہے۔ فرق تے پڑا ہے، کسے چیز دا بھی تے تقدس ہویا کردا ہے۔ انہاں بیت اللہ دے وچ کھڑے ہو کے بے حیائی کر لئیے، انہاں جناب بیت اللہ دے وچ کھڑے ہو کے بغیرتی کر چھڑیے۔ میری عرش والے رب نو اینا غصہ آیا، میرے رب نو اتنا غصہ آیا، اللہ نے ایسا غضب نازل کیتا، اللہ نے دوانوں وچ کھڑیاں پتھر دیاں مورتیاں بنا دیتا ہے، اللہ نے پتھر دیاں مورتیاں بنا دیتا، اللہ نے دوانوں پتھر دا بنا دیتا۔ اللہ اکبر، اللہ ایک چیچا وطنی دے بس یہ ایک گل ہور یاد کر کے لے جانا، گندے بندے دے چہرے تے اللہ جناب وجاہت رہنی نہیں دیندا، اللہ گندے بندے دے چہرے دا نور مکا چھڑ دائے، جس بندے دے چہرے وچ، جس بندے دے دل وچ بے حیائی آ جاوے، اللہ دے چہرے دا نور ختم کر چھڑ دائے، او دی جاہو جلالت مکا چھڑ دائے۔ اللہ اکبر، اللہ لوکاں نے جناب دروازہ کھولے آؤ، کنڈی توڑ کے جناب انہاں نو ویکھی آؤ، انہاں کناں نو ہاتھ لائے کہ آ جناب بیت اللہ دے وچ ایک گناہ تو باز نہ آئے، انہاں کڑ کے تے بار بیت اللہ دے سین وچ انہاں جناب انہاں نو انج لک تک پرو دیتا، لوکی آندے کناں نو ہاتھ لگاندے، آپ بھی حیات بدبخت نے جنہ رب دے گھر دا حیا نہ کیتا۔ اللہ اکبر، وقت گزردا گیا، میرے پیغمبر دی آمد ہوئی، میرے نبی نے اعلان نبوت کیتا، صحیح مسلم اندر آندا ہے۔ اللہ اکبر، حضرت ابو ذر غفاری فرماتے نے کائنات لوگو جدوں نبی پاک نے اعلان نبوت کیتا نا، میں باروں اپنے قبیلے وچوں جناب مکے دا وزٹ کرن واسطے آیا واؤ، تے میں آ کے ویکھیا، میں جناب 30 دن انج کر کے بیت اللہ دے سین وچ راتاں گزاریاں نے، 30 دن رہندا رہیا واؤ۔ ایک رات میں کی ویکھیا، 2 عورتاں آئیاں نے، 2 عورتاں انہاں کے پہلے تے بیت اللہ دا طواف کیتا ہے، پہلے بیت اللہ دا طواف کیتا، طواف کر کے تے پھر اصحاب تے نائلہ دے بت دے سامنے آ کے انج ہاتھ بن کے کھڑے ہو گئیاں۔
بیت اللہ دے سین وچ اصحاب تے نائلہ دے بت دے سامنے ہاتھ بن کے کھڑیاں کھو گئیاں دوویں تے اپنیاں منتاں منوتیاں تے حاجات انہاں دے سامنے رکھن لگ پیاں. یہ زانی تھے, یہ دونوں بدکار تھے. اللہ کی پھٹکار نازل ہوئی, ان زانیوں پر اللہ نے پتھر کی مورتیاں بنا دیا, لوکاں کڑ کے تے پار گڑ دیتا. وقت بدل دا گیا, لوکاں نے انہاں نو اپنا معبود بنا لیا, لوکی انہاں دیاں پوجا کرن لگ پئے, لوکی انہاں دے سامنے منتاں منوتیاں رکھن لگ پئے. حضرت ابو ذر غفاری فرماندے نے صحیح مسلم اندر فرماندے نے لوگو جدوں میں ویکھیا نا عورتاں انہاں دے سامنے ہاتھ بن کے کھڑیاں تے مینوں بڑا وٹ چڑھیا. میں آکھیا کملیو اے تے آپ دا مقصد حل نہیں کر سکیے, اے آپ دا مقصد نہیں پا سکے, اے تانوں کی دین گے؟ یہ تو اپنی محبت نہیں حاصل کر سکے, اور یہ تو اپنا پیار حاصل نہیں کر سکے, یہ اپنا مقصد حاصل نہیں کر سکے, یہ تمہیں کیا دیں گے؟ تم ان کے سامنے کھڑی ہو ہاتھ باندھ کر. حضرت ابو ذر غفاری فرماتے ہیں صحیح مسلم میں, میں نے اس سے بھی سخت الفاظ میں نے کیا مارے ان کو. ان دونوں عورتوں نے شور مچا دیا, او قریشیو, او قریش کے سرداران مکہ, یہ تمہارے اصحاب اور نائلہ کو گستاخ ایجپٹ آ گیا ہے مکے میں. اصحاب اور نائلہ دا گستاخ یہ کون تھے؟ یہ دونوں زانی تھے, بدکار تھے. اللہ نے پتھر کی مورتیاں بنا دیا, لوگوں نے ان کی پوجا شروع کر دی. زانی اور مشرک دونوں رب کے وفادار نہیں ہوتے. زانی کو ایک بیوی اچھی نہیں لگتی, مشرک کو ایک رب اچھا نہیں لگتا. اس لیے اللہ نے قاری صاحب, حضرت قاری صاحب موجود ہیں, پروفیسر ذیشان صاحب موجود ہیں, ان سے پوچھ لینا. اللہ نے قرآن پاک میں دونوں کا ذکر بھی اکٹھا کیا ہے. فرمایا زانی لا ینکحو الا زانیۃ او مشرکا, دونوں زانی اور مشرک کا ذکر اکٹھا کیا ہے. فرمایا نہیں, نہ زانی رب کا وفادار ہے, نہ مشرک رب کا وفادار ہے. زانی کے چہرے سے کائنات کا رب نور کھینچ لیتا ہے, اس کی وجاہت چھین لیتا ہے. اللہ اکبر, اللہ اینو رب کائنات نے زلال مبینہ کیا ہے. فرمایا آ لوگ سن واضح گمراہ, یہ تھے زلال مبین. اللہ اکبر, اے لوگوں دی کیفیت سی جڑے بیت اللہ دے وچ کھڑے ہو کے بدکاریاں کر چھڑیا کردے سن, جڑے لوگ جناب گندے بتاں نو پوجیا کردے سن, انہاں نو رب نے زلال مبینہ کیا ہے. فرمایا انہاں واسطے اسی اپنا پیغمبر بھیجیا, انہاں واسطے اپنے رسول دا مبعوث فرمایا. اللہ اکبر, شرک اس قدر عام ہو چکی ہے کہ لوکی بتاں دی پوجا کریا کر دے. ہر بندے دا وکھرا وکھرا بت, ہر بندے دا وکھرا وکھرا الہ. بیت اللہ دے وچ 360 بت لے آ کے رکھے سن. آ جڑا بت نہ تھیاں دیندا ہے, آ پتر دیندا ہے, آ جڑا نہ روزیاں دیندا ہے, آ شفاواں دیندا ہے. ہر کم دا وکھرا وکھرا معبود, ہر کام دا وکھرا وکھرا الہ انہوں نے بنا کے رکھیا. اللہ اکبر, میرے نبی آئے, میرے نبی نے چینجنگ پیدا کیتی انہاں اندر, میرے نبی نے تبدیلی پیدا کیتی انہاں دی اندر, میرے نبی نے انقلاب برپا کیتا. اللہ اکبر, میں تے محبت نال انج آکھیا کرنا, اللہ ترجمہ انج کریا کرنا. میرے نبی نے زلال مبین دا خاتمہ کیویں کیتا ہے, میرے نبی نے شرک دا خاتمہ کیویں کیتا ہے, میرے نبی نے پتاں نو کیویں توڑیا. اللہ اکبر, وہ شاخ دو جہان آیا آمنہ دے گھر, شاخ دو جہان آیا آمنہ دے گھر, بن کے آیا سارے انبیاء دا افسر. شاخ دو جہان آیا آمنہ دے گھر, مکے دے اندر ہل خوشبواں دے ہل گئے, اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے, اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے. اللہ اللہ جی اللہ اللہ مہک اٹھے پرو بہر, بن کے آیا سارے انبیاء دا افسر. شاخ تو جہان آیا آمنہ دے گھر, چھا گئی بہار عجب اے گلشن ویران تے, ہر سو اجالا ہویا مدنی دے
دے آن تے ہر سو جالا ہویا سونے دے آن تے شرک دے ایوان ہوئے کفر دے ایوان ہوئے زیر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاخ تو جہان آیا آمینہ دے گھر اور حق دا پیغام سارے جگ نو سونا گئے حق دا پیغام سارے جگ نو سونا گئے لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گئے بتاں دے پجاریاں نو رب دا بنا گئے بھلی ہوئی قوم نو ہے دیتا را خبر بھلی ہوئی قوم نو ہے دیتا را خبر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاخ دو جہان آیا آمینہ دے گھر میں گل اینڈ وال لے کے جاواں توجہ رکھیا جے اللہ اکبر فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ فرمایا کائنات دے لوگو اسی اپنا رسول بھیجیا انہاں دے وچوں بھیجیا انہاں دے وچوں پیدا فرمایا انہاں دے وچوں بھیج کے انہاں دی رہنمائی واسطے تے بھیجیا کدے واسطے فرمایا یتلو علیہم آیاتہ فرمایا کائنات دے لوگو اسی اپنا رسول تاں بھیجیا تاکہ ساڈا رسول انہاں نو آیتاں دی تلاوت کر کر کے سناوے انہاں نو آیتاں پڑھ پڑھ کے سناوے یتلو علیہم آیاتہ فرمایا کائنات دے لوگو اسی رسول تاں بھیجیا تاکہ انہاں نو آیتاں سنائیاں جان اوے چیچا وطنی دے باسیا غور کر میری بات ہے پیغمبر تاں آیا پیغمبر دی آمد تاں ہوئی تاکہ انہاں نو آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جان آج دا جوان کہندا ہے مینوں سکون آندا ہے تے گانے سن کے آندا ہے مینوں سکون آندا ہے فلماں ویکھ کے آندا ہے سیڈ سٹوریاں ویکھن نال مینوں سکون آندا ہے سیڈ سانگ سنن نال میرے دل نو قرار پہنچدا ہے اوے کائنات دے لوگو اس قوم اندر چمٹا عام کر دیتا گیا اس قوم اندر ڈھولک نو عام کر دیتا گیا بینڈ باجے نو عام کر دیتا گیا اس قوم اندر لوکاں نو جناب قوالیاں تے لا دیتا گیا لوکاں نو پیغمبر دی آمد دے نام تے ان کر کے گانے چلا کے ڈیک چلا کے قوالیاں چلا کے بچیاں نو نچا کے انہاں نو بے حیائی تے لگوا دیتا گیا ہے نہ سونیا میرے نبی دی آمد دا مقصد بالکل اے ہے ہی کوئی نہیں میرا نبی تے آیا تے آیتاں سنان واسطے آیا میرا نبی آیا انہاں نو آیتاں پڑھ پڑھ کے دسن واسطے آیا گانے تو بجانے نو توڑن واسطے آیا ڈھول تے ٹھمکے نو میرا نبی بند کرن واسطے آیا اللہ اکبر فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم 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 توجہ کریا جے توجہ فرمایا ساڈے نبی دے آن دا مقصد ویزکیہم ساڈا نبی آیا انہاں دا تزکیہ نفس کرن واسطے آیا انہاں نو پاک کرن واسطے آیا انہاں دے وچوں بے حیائی نو مکان واسطے آیا انہاں دا جناب تزکیہ نفس کرن واسطے آیا ایک جناب تزکیہ ہوندا ہے اندرونی تزکیہ ایک اندرونی نجاست نو مکانا ایک بیرونی نجاست نو مکانا بیرونی نجاست دا میدو تو مراد ہے انج جناب اتو جناب نجاست نو مکا دینا زنا نو مکانا بدکاری نو مکانا بے حیائی نو مکانا اندرونی نجاست نو دور کرنا اے دا معنی ایک ہے کہ انہاں وچوں شرک کڈ کے سٹ دینا انہاں دے عقیدے دی اصلاح کرنا اللہ اکبر میرے نبی نے انہاں دا تزکیہ نفس کیتا ہے میرے نبی نے انہاں نو پاک کیتا ہے پتہ کیویں پاک کیتا پتہ بے حیائی کیویں مکائی میرے پیغمبر نے صحیح البخاری اندر آندا ہے ماں جی عائشہ فرماندیاں نے کائنات دے لوگو سرکار کی آمد مرحبا تو پہلے منٹھار کی آمد مرحبا تو پہلے دلدار کی آمد مرحبا تو پہلے مکی اندر نکاح دے 4 طریقے ہویا کر دے کتنے طریقے بولو 4 ہی بندے بول دے پہنے لگدا تھک گئے گل چلائیے کہ مکائیے
پوری کریے گل مکائیے جلدی جلدی اللہ اکبر گل مکان لگیاں توجہ کریا جے حضرت ماں جی عائشہ فرماندیاں نے کائنات دے لوگو مکی اندر نکاح دے 4 طریقے ہویا کر دے سن نکاح دے حضرت پروفیسر ذیشان صاحب تشریف فرمانے قاری صاحب ایوب عزیزی صاحب محترم بلال صاحب میں گل حوالے نال کرن دا ذمہ دار آؤ اللہ اکبر اللہ توجہ رکھیا جے غور کریا جے صحیح البخاری اندر نکاح دے 4 طریقے پہلا طریقہ ماں جی فرماندیاں نے کائنات دے لوگو خامد خود اپنی بیوی نو بھیجیا کردا جانا جڑا فلان نوجوان ہے او دے کولے جانا او بڑا صحت مند بڑا خوبصورت ہے تاکہ جڑا ساڈا بچہ پیدا ہوے نا او خوبصورت پیدا ہوے او جناب چنگی چیز جان والا پیدا ہوے دوسرا طریقہ میں بڑے محتاط الفاظ نال گفتگو کردا پیا میری ماما بہناں بھی گفتگو سندیاں پیاں نے دوسرا طریقہ نکاح دا حضرت اما جی فرماندیاں نے کائنات دے لوگو دوسرا طریقہ نکاح دا ایک عورتاں نے اپنے گھراں تے جھنڈے لگائے ہوئے کردے سن عورتاں نے جھنڈے لگائے ہوندے سن کہ جنہاں نوں عارضی طور تے نکاح دی ضرورت ہے 2 گھنٹے واسطے نکاح کرنا ہے 4 گھنٹے واسطے نکاح کرنا ہے یہ نشانی ہے جھنڈا کہ وہ آ جاوے تے انہوں جناب تو سہولت لب سکدی ہے انہوں 2 گھنٹے واسطے نکاح میسر کیتا جا سکدا ہے تیسرا طریقہ نکاح دا ماں جی فرماندیاں نے ایک عورت دے کول 10 تک افراد آیا کر دے تے جدوں اس عورت دے کولے بچہ پیدا ہو جاندا تے او جناب 10 نوں بلایا جاندا او جدی گود وچ بچہ پا چھڑ دی اونوں لے کے جانا پیندا او انکار کرن دی جرت نہیں رکھدا سی میرے نبی آئے چوتھا طریقہ آ جڑا آج موجود ہے گواواں والا نکاح والا جڑا آج طریقہ موجود ہے جدے وچ بچی بھی راضی تے بچہ بھی راضی اما جی فرماندیاں نے کائنات لوگو میرے نبی آئے سرکار کی آمد مرحبا ہوئی میرے نبی نے اے 3 طریقے بے حیائی دے طریقے انہاں 3 طریقیاں نو باطل قرار دیتا باطل قرار دے کہ میرے نبی نے حیا والا نکاح والا طریقہ معاشرے وچ رائج کر دیتا جدے وچ بچی بھی راضی تے بچہ بھی راضی اوے چیچا وطنی دے عباسیا میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا کہ سرکار کی آمد مرحبا تو بعد بھی تیرے معاشرے وچوں جھنڈے نہ مکڑ تیرے معاشرے وچوں بے حیائی نہ مکے 10 سرکار کی آمد مرحبا دا کی معنی ہے میرے نبی دے آن دا کی فائدہ ہے جے تیرے معاشرے وچوں بے حیائی نہیں مکی سمجھ لے سرکار کی آمد مرحبا دا معنی سمجھ ہی نہیں آیا اے نہ سمجھی آئی کوئی نہیں پیغمبر دی آمد دا معنی کیا ہے پیغمبر دے آن دا مقصد کیا ہے اللہ اکبر اللہ جے جوانا تیرے وچوں بے حیائی نہ مکے جے تیرے وچوں گندیاں فلماں نہ مکن جے تیرے وچوں گندیاں ویڈیوز نہ مکن 10 نبی دے آن دا کی مقصد ہے تو کی نعرہ لایا سرکار کی آمد مرحبا دا جے تو بچیاں نو پیغمبر دی آمد دے ناتے میک اپ کرا کے گلیاں بازاراں وچ کڈنا سی 10 پیغمبر دی آمد دا مقصد کیا ہے نہ کائنات دے لوگوں فرمایا وایو زکیہم اسی اپنے پیغمبر نو تاں بھیجیا تاکہ ساڈا پیغمبر انہاں دا تزکیہ نفس کر دے وے انہاں نو پاک کر دے وے اللہ اکبر اللہ وایو زکیہم وایو علمہم الکتاب والحکمہ انہاں نو تعلیم و حکمت دے وے ساڈا پیغمبر اور آخری بات اس معاشرے دی عورت نو میرے نبی نے بڑی عزت عطا کی تھی بڑی عزت عطا کی تھی حضرت پروفیسر صاحب تشریف فرماؤ انہاں کولوں پوچھ لینا مکے دی اندر میرے نبی دی آمد تو پہلے عورتاں دیاں منڈیاں لگیا کر دیاں لوگ اپنیاں بیٹھیاں نو ویچن واسطے جا رہے نے کوئی اپنی بہن دا ریٹ لگوان واسطے جاندا پیا ہے جویں اج اسی مجھاں دا بیپار کرنے ہاں او لوگ عورتاں دا بیپار کریا کردے سن کوئی اپنی ماں نو ویچن واسطے جاندا پیا ہے کوئی بہن نو ویچن واسطے جاندا ہے کوئی بیٹی نو ویچن واسطے جاندا ہے اے ماں بہنوں میرا پیغام نوٹ کر کے لے جانا جس نبی دی آنکھیں لگ کے جس نبی دی من کے تسی پردہ نہیں جے کر دیاں اس نبی نے تہاڈے اوتے بڑے احسان کیتے نے اس نبی نے تہاڈے تے بڑا رحم و کرم کر چھڑیا ہے اللہ اکبر اللہ جس عورت دا خامد فوت ہو جاندا یا تے عورت نو تے نال زندہ دفن کریا کر دے یا نال ایک کمرے وچ بند کر دیا جاندا کئی سال کئی مہینے اس کمرے اندر اوتھے ہی رہنا ہے اوتھے ہی کھانا ہے تے جدوں عورت نو باہر کڈیا جاندا
ایک پرندے نوں لیا کے دے جسم نہ لایا جاندا جدوں پرندے نوں لگایا جاندا نا دے جسم نال او پرندہ بھی اودی سمیل برداشت نہ کردا او پرندہ بھی دم توڑ جاندا او پرندہ بھی مر جاندا ایسی حالت کیتی جاندی اس معاشرے دی اندر عورت دے نال میرے نبی آئے میرے نبی دی آمد ہوئی سرکار کی آمد مرحبا ہوئی میرے نبی نے بیٹی نو عزت دیتی میرے نبی نے بیٹی نو احترام دیتا اللہ اکبر ایک نبی دا یار میرے نبی کو آیا ہے آگے کہندا اللہ دے پیغمبر روئی جاندہ پریشان تے روئی جاندہ ہے اللہ دے پیغمبر میں ایک گناہ کر بیٹھا ماں او جناب مینو جناب نہ چین لین دیندہ ہے نہ آرام لین دیندہ ہے پہ بول پیاریا کیڑا گناہ کیتا ہے فرمایا اللہ دے پیغمبر میں ایک لمبے سفر تے نکلن واسطے جناب جاندہ پیا ماں لمبا سفر بیرون ملک دا سفر ہے کئی سال بھی لگ سکتے نہیں تے میرے گھر اندر بچی بچہ پیدا ہونے والا ہے میں اپنی بیوی نو آکھیا اے کرما والی جدوں بچہ پیدا ہو جاوے اگر بیٹا پیدا ہوئے تے ٹھیک ہے اگر بچی ہوئے تے گلا دبا کے مار دینا ہے دبا دینا سٹ دینا ہے اللہ اکبر میں سفر اندر چلا گیا اللہ دے پیغمبر پیچھوں بیٹی پیدا ہوئی میری بیوی نے انہوں مارنا گوارا نہیں کیتا انہوں پالنا پوسنا شروع کر دیتا تے میں انہوں کئی سال لگ گئے اللہ دے پیغمبر جدوں میں کئی مدت تو بعد واپس آیا تے میں آکے کی ویکھیا ایڈی ساری بچی میرے گھر وچ دوڑ دی پھرے بھج دی پھرے تے نس دی پھرے کام کر دی پھرے ماں نے آکھیا تیرے ابو جی آئے نے وہ دوڑ کے میرے واسطے پانی لے کے آئی میری جوتی لے کے آئی میرے کپڑے تبدیل کروائے میری بڑی خدمت کی تھی میں بڑا راضی ہویا میرے گھر وچ جناب کام کرن نوں بچیے تے میں بڑا خوش ہویا اللہ دے پیغمبر جدوں میں باہر جاواں تے لوکی مینوں تانے مارن آ بیٹی والا آندا پیا اے آ دھی والا آندا پیا اے اے دے گھر ہن جوائی آئے گا اے دے گھر ہن دماد آئے گا اللہ دے پیغمبر لوکاں دیاں گلاں مینوں کھا گئیاں میں بچی نوں آکھیا تینوں گھمان پھران واسطے لے کے جانا ہے بچی تیار ہو گئی اللہ دے پیغمبر میں بچی نوں چک لے آئے نال میں کئی بھی چک لئی خدال بھی چک لئی تے موڈے تے رکھ لئی اللہ دے پیغمبر میں سفر کرنا شروع کر دیتا جنگل وال میں جنگل اندر پہنچیا میں خدال نال کڑی نال این کر کے ٹویا کھڑدا پیا ماں تے او بچی بھی نال مٹی کڑواندی پئی اے او بچی بھی نال مٹی کڑواندی اے میرا باپ کڈی مشقت اندر میرا باپ کڈی محنت کردا پیا اے تے جدوں میں ٹویا کڈ لیا نا تے او بچی میرے کپڑے صاف کردی پئی اے بابا جان تہاڈے کپڑیاں تے مٹی پے گئی بچی جناب میرے کپڑے صاف کر دیے اللہ دے پیغمبر مینوں ذرا بھی ترس نہ آیا میں انہوں جناب اس گڑے دے وچ کھڑا کر دیتا انہوں پورنا شروع کر دیتا مٹی پانی شروع کر دیتی تے بچی رون دیئے نال کہیں دیئے بابا جان میں تواڈے کولوں کوئی مطالبہ نہیں کر دی بابا جان میں تواڈے کولوں کچھ نہیں مانگ دی میرے تے ظلم نہ کرو مینوں انج نہ کرو میرے نال انج نہ مارو مینوں میں تواڈے کولوں کوئی سوال نہیں کر دی میں کوئی مطالبہ نہیں کر دی اللہ دے پیغمبر او دی ایک گل نے بھی میرے تے اثر نہ کیتا میں انہوں دبا کے مٹی پا دیتی اللہ دے پیغمبر جدوں دا سار بار سی نا او مینوں ایک گل کہندی پئی سی اے بابا جان یاد رکھیا جے تسی مینوں اج چھڈ دے نہیں جے پے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی میں اللہ دی عدالت وچ آواں گی تہانوں لب لواں گی تے تہاڈا گریبان پھڑ لواں گی اج تسی مینوں چھڈ دے نہیں پے جے میں قیامت والے دن تہانوں نہیں چھڈاں گی میں اللہ دی عدالت وچ لے کے جاواں گی اللہ اکبر اللہ دے پیغمبر او بچی دی الفاظ میرے کناں وچ گونج دے پے نے او بچی دے الفاظ مینوں چین نہیں لین دیندے پے او کائنات دے لوگو آ سلوک کیتا جاندا بچی دے نال اللہ اکبر میرے نبی آئے میرے نبی نے بچیاں نال محبت کر کے 4 بیٹیاں پال کے دسیا کائنات دے لوگو بیٹیاں زحمت نہیں بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے بیٹیاں اللہ کی رحمت ہوا کرتی ہیں میرے نبی نے بچیوں کو پال کے محبت کر کے بتایا کائنات کے لوگوں بیٹیاں رحمت ہوندیاں نے حتیٰ کہ میرے نبی نے ایتھوں تک فرمایا جڑا بندہ 2 بچیاں نوں پالے گا تربیت کرے گا اور اچھی جگہ تے پال پوس کے تربیت کر کے اچھی جگہ تے شادی کر دے گا کل قیامت والے دن اللہ اونوں میں محمد دا ساتھ عطا کر چھڈے وہ میرے کل قیامت والے دن میرے ساتھ آئے گا کہا تی اس طرح انگلیاں کا اشارہ کیا بالسبابہ والوسطی اس طرح آئے گا جس طرح یہ دونوں انگلیاں ساتھ ہیں کائنات کے لوگوں میرے نبی نے بچیوں کے ساتھ محبت کا حکم دیا
آج نا میں ایک سٹیٹس تے پڑھ رہا سا انہیں بڑی پیاری گل لکھی سی کہہ رہا سی کہ بچی کے گھر سے پانی بھی پیئیں روٹی بھی کھائیں جڑے کہتے نا بچی تیاں دے گھر دا پانی تک نہیں پینا چاہیے انہاں واسطے لکھیا سی کہ بیٹی کے گھر کا پانی بھی پیئیں بیٹی کے گھر کا کھانا بھی کھائیں پر بچی کا حق نہ کھائیں وہ حرام ہے بچی کا حق نہ کھائیں وہ حرام ہے کھانا پینا حلال ہے کھا جا کے روٹی کھا حلال ہے پانی پی حلال ہے پر او دا حق نہ کھاویں یہ حرام ہے یہ حرام ہے اللہ اکبر اللہ میرے نبی آئے میرے نبی نے دسیا کائنات دے لوگوں جڑا دو بچیاں پالے گا اللہ جنت اندر میں محمد دا ساتھ عطا کرے گا اللہ اکبر ترجمہ انڈ کریے گل مکائیے اللہ اکبر وہ دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تے قبل اندھیرا سی لوگ ظلم دا جگتے پھیرا سی آیا مرشد میرا تیرا سی کل جگ نو سمجھا گیا دو بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی یہ سارا کفر ہے ظلم مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا اور میرے نبی نے پیغام دیتا بیٹی خوشبو پھریا پھل لوگو بیٹی خوشبو پھریا پھل لوگو اے ملے بازاروں نہ مل لوگو موتی ہیرائے انمول لوگو کاری مک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے میرا پاک نبی فرما گیا میرے نبی کی آمد کا مقصد یہ تھا بے حیائی کو ختم کرنا شرک کو ختم کرنا اور بینڈ باجے کو ختم کرنا قرآن پہ لگانا اگر معاشرے سے بے حیائی نہ ختم ہو معاشرے میں بیٹی کی عزت نہ آئے معاشرے میں جناب یہ بدکاری نہ ختم ہو معاشرے سے شرک ختم نہ ہو ڈھول ڈھمکا باجا یہ گاجا باجا ختم نہ ہو تو سمجھو معاشرے نے پیغمبر کی آمد کا مقصد نہیں سمجھا پیغمبر کی آمد کا مقصد کچھ اور تھا یہ معاشرہ کچھ اور کرتا پھر رہا ہے اللہ پیغمبر کی آمد کا حقیقی اور اصل مقصد سمجھنے کی اللہ توفیق دے ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین ساڑھے محترم بھائی بلال صاحب فرما رہے ہیں کہ ایک نا سنا دیو آخر پہ تے پھر نہ دعا بھی کروا دیو ساڑھے بھائی اسد الرحمن صاحب نے اسد الرحمن کینسر کا مریض ہے اس کے لیے دعا کریں اللہ تعالی ہمارے بھائی کو کینسر سے مکمل نجات عطا فرمائے جتنے بھی بیمار ہیں اللہ سب کو شفائے کاملہ عاجلہ دائمہ مستمرہ اور مستقرہ عطا فرمائے ساڑھے محترم بھائی نے آرڈر کر دیتا ہے بلال صاحب اگے کاری صاحب فرما رہے سن لیڈر بھی نے قائد بھی نے تے ہن انہاں دا حکم آ گیا ہے تے ہن موڑیا تے نہیں نہ جاندا انہاں دا آرڈر لوہے دا گارڈر ساڈے واسطے تے نہ سٹیا جاوے تے نہ چکیا جاوے او انشاءاللہ سنا دینے محبت نال کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے واہ کیا رتبہ پایا میرے محمد نے بت وچ کعبے دے سجائی کھڑے خل بت خانہ کعبے نو بنائی کھڑے ہن بت خانہ کعبے نو بنائی کھڑے ہن کعبے نو کعبہ بنایا میرے محمد نے کعبے نو کعبہ بنایا میرے محمد نے دیاں نمانیاں نو مار دین دے خل
زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہن زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہن دیاں دا مان ودایا میرے محمد نے اور آخری جملہ نادا عاشق حضور دے صدان والے ہو عاشق حضور دے صدان والے ہو داڑیاں کٹان تے منان والے ہو داڑیاں کٹان تے منان والے ہو انج نہیں پسند فرمایا میرے محمد نے اللہ رب العزت آج دی اس مجلس دی نشست دی حاضری اللہ قبول فرمائے ساڑی نجات دا ذریعہ بنائے جو میں گنہگار طالب علم نے بیان کیتا ہے اللہ سانو سارے انو میرے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے علاقے دے جید علماء کرام حضرت قاری ایوب عزیزی صاحب محترم بھائی ذیشان صاحب ساڑے محترم بلال صاحب و دیگر احباب جماعت جتنے بھی اس علاقے دے قرآن کرام میں نظر آ رہے ہیں دور تک اللہ تعالیٰ سب تے اپنی رحمت فرمائے سب دیاں زندگیاں دراز فرمائے اللہ سب نو برکت عطا فرمائے یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا اللہ جتنے مسلمان بیمار نے اللہ سب نو شفا عطا فرما اللہ جتنے مسلمان بیمار چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر ملک اندر بیرون ملک جتنے مسلمان بیمار اللہ سب نو شفا عطا فرما اللہ مقروضاں دے کردے دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھی دلاں دے دکھ دور فرما اللہ جنہاں کولے اولاد نہیں نیک نورینا صالح اولاد عطا فرما اللہ جنہاں نو اولاد دی تربیت نیک کرن دی توفیق عطا فرما اللہ میرے ملک پاکستان دی حالت تے رحم فرما اللہ میرے ملک پاکستان دے حال تے رحم فرما اللہ سیلاب زدگان دی مدد فرما اللہ سیلاب زدگان دی مدد فرما اللہ جنہ دے مال جان ڈنگر سب کچھ گھر باہر رڑ گئے اللہ ساڈے انہاں مظلوم بھائیاں دی مدد فرما اللہ سیلاب زدگان دی مدد فرما اللہ کشمیری مسلماناں دی مدد فرما اللہ برما دے مسلماناں دی مدد فرما اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما اللہ غزہ دے مسلمانوں دی مدد فرما اللہ پوری دنیا اندر جتھے جتھے مسلمان مظلوم مظلومہ دی مدد فرما اللہ ظالمانوں تباہ و برباد فرما اللہ جڑے بھائی ساڑے کینسر دے مریض نے اللہ انہاں نو شفا عطا فرما اللہ میری مسجد اندر کوئی بھی بیمار آیا ہے اللہ روحانی بیمار جسمانی بیمار اللہ شفا عطا فرما اللہ میرے ویران دے گھر اندر کوئی بیمار ہے رشتہ دار اندر خاندان اندر کوئی بیمار ہے تے اللہ شفا عطا فرما اللہ ہر قسم دی بیماری تو نجات عطا فرما اللہ میریاں ماما بہناں پردے اندر سن رہیاں نے اللہ ماما بہناں نو بھی جزائے خیر عطا فرما اللہ کوئی پریشان آئی ہے اللہ پریشانیاں دور فرما اللہ میری بہن کوئی دکھی آئی تے دکھ دور فرما اللہ کوئی ماں پریشان آئی ہے تے پریشانیاں دور فرما اللہ میرے سمیت جنہ دیاں ماما دنیا چھڑ کر کے چلیاں گئیاں اللہ جان والیاں دیاں قبراں نور و نور فرما اللہ جنہیں بھی ساڑے بڑے فوت ہو گئے کروٹ کروٹ جنہ دیاں بہارا نصیب فرما اللہ جان والیاں دی مغفرت فرما اللہ جان والیاں واسطے سانو صدقہ جاریہ بنا اللہ میں گنہگار طالب علم نے جو بیان کیتا عمل دی توفیق عطا فرما حضرت قاری بلال صاحب اللہ انہوں نے پروگرام کروایا اس تربیتی نشست اہتمام کیتا اللہ انہوں نے جزائے خیر عطا فرما حضرت قاری ایوب صاحب تشریف لے کے آئے اللہ انہوں دا بھی آنا بابرکت بنا مولانا ذیشان صاحب دا آنا اللہ ساڑے واسطے بابرکت بنا اللہ جتنے بزرگ ہاتھ اٹھا کے بیٹھے اللہ بچے ہاتھ اٹھا کے جوان ہاتھ اٹھا کے اللہ ماما بہن ہاتھ اٹھا کے تیرے سامنے بیٹھیاں اللہ خالی نہ لٹامی اللہ ہر قسم دیاں لوڑا تھوڑا پوریاں فرما اللہ ساڑے بزرگ کاروبار دے حوالے نال کہہ رہے سن اللہ ساڑے بھائی دے کاروبار اندر برکتاں عطا فرما اللہ کوئی میرا بھائی کاروبار دے معاملے اندر پریشان بیٹھے اللہ ساریاں پریشانیاں دور فرما اللہ اگر میرا کوئی ویر روزگار دے معاملے اندر پریشان ہے اللہ اچھا روزگار عطا فرما اللہ کوئی گھریلو معاملات اندر پریشان ہے اللہ ساریاں پریشانیاں دور فرما
اللہ پریشانیاں نو آسانیاں وچ تبدیل فرما اللہ غماں نو خوشیاں اندر تبدیل فرما اللہ اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوے اپنی رحمت نال درگزر فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.